خالق کائنات نے ارشاد فرمایا اے میرے حبیب تھوڑی جی مٹی اٹھا اور کافراں ول پھونک دے۔ آقا علیہ السلام نے مٹی اٹھائی، کافراں ول پھونک دیتے۔ خالق نے فرمایا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما۔ اے میرے حبیب اے مٹی تو نہیں پھینکی، جدو تو پھینکی ہے پھینکدا تو پیاس حقیقت دے اللہ نے پھینکی ہے۔ اللہ نے انہاں دی اکھاں وچ مٹی پا دیتی، کی ہویا ہے انہاں نے مسلماناں نوں ویکھیا، مسلماناں دا لشکر بڑا کثیر ہو گیا، بہت بڑا ہو گیا۔ فی آیونکم قلیلا ویقللکم فی آیونہم۔ خالق کائنات نے مسلماناں تے کرم کیتا، مسلماناں نے کافراں نوں ویکھیا انہاں دا لشکر چھوٹا ہو گیا، قلیل ہو گیا، تھوڑے ہو گئے، کم